الحمد لله، رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء، سيد الأنبياء وخاتم الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يضلل فلن تجد له وليا مرشدا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. محترم حاضرین، میں اس ویلے اجے شاید پڑھدا ساں، ادوں دا انہاں نال ساڈا تعلق ہے۔ ایہہ پرانے مرید نیں، بندے پچھے فیر ڈھیر سارے مرید ہوئے نیں، ہن وی ہوندے نیں، روز ہوندے نیں۔ ایہہ بہت پرانے نکیاں ہوندیاں دے مرید نیں ساڈے، بڑے منن والے بندے نیں۔ اللہ تعالیٰ ذوالفقار، اکرم، اسلم، ایہہ جتنے بھرا نیں، انہاں نوں اتحاد، اتفاق تے پیار دیوے۔ انہاں دے والد صاحب دی اللہ بخشش و مغفرت والدہ دی فرمائے، ساڈی ساریاں دی وی اللہ بخشش فرمائے۔ انہاں نال بے تکلفی ہے، مطلب ذرا عام بندیاں کول جائیے جیہڑے فیر تک واقفیت نہیں ہوندی، تکلفات ہوندے نیں۔ فیر انہاں نوں اسیں آپ وی آکھ لینے آں، فلانی شے پکایا جے اسیں کھانی ہے، فلانی چیز لیاؤ اسیں کھانی ہے۔ اچھے لوگ نیں، محبت والے نیں۔ تھوڑی جیہی انشاءاللہ تہانوں گل سمجھانی ہے ایویں چند لمحات وچ، زیادہ لمبی دی ضرورت نہیں۔ تو سمجھ آ گئی تو برکت ضرور ملے گی۔ بھئی بندے آہندے نیں بھئی ایہہ پیر دی لوڑ کی ہوندی ہے؟ پیر کی کرنا ہوندا ہے؟ تو ایہہ مسئلہ تھوڑا جیہا اس تے ڈسکس کرنے۔ پیر فارسی زبان دا لفظ ہے، ایہدا معنی ہوندا ہے بوڑھا آدمی، بزرگ۔ خواجہ، ایہہ ترکش زبان دا لفظ ہے، اور ٹیچر انگلش زبان دا لفظ ہے، گرو ہندی زبان دا لفظ ہے، مرشد عربی زبان دا لفظ ہے، لیکن انہاں دا معنی ساریاں دا اکو ہے۔ آپ نوں سمجھ آئی کہ نہیں؟ ٹیچر، مرشد، گرو، استاد، انہاں ساریاں دا معنی اک۔ یعنی اگر تسی ٹیچر نوں انگلش وچ ٹرانسلیٹ کرو، اردو وچ، عربی وچ، تے اوہدا مطلب آوے گا مرشد، ہندی وچ گرو، اردو وچ استاد۔ تو ایہہ روحانی استاد جیہڑا ہوندا ہے بندے دے، روحانی استاد، ایہدے بارے اللہ قرآن وچ فرماندے نیں، ومن یضلل فلن تجد لہ ولیا مرشدا۔ اک ہور بڑا پیار والا بات ہے، سمجھ۔ کچھ رشتے ہوندے نیں بلڈ ریلیشن دے، تہاڈا کسے نال خونی رشتہ ہوندا ہے۔ کچھ رشتے ہوندے نیں دینی، مثلاً بیوی، اوہدے نال تہاڈا نکاح پڑھیتا ہے۔ ایہہ جیہڑا پیر تے مرید، گرو تے چیلے دا رشتہ ہے، ایہہ صرف محبت دا ہوندا ہے، پیار تے بیس کردا ہے، پیار، محبت تے عشق۔ جدوں مرشد نال عشق ہو جائے نا، اودوں گل بندی ہے۔ تے جیہڑا عشق نہ کر سکدا ہووے، اوہنوں ایہہ کرن دی نہیں لوڑ۔ ایہہ عشق دی دنیا ہے بھائی صاحب۔ تو ایہہ کی کردا ہے، ایہدا کی فائدہ ہے؟ تو اللہ فرماندے نیں، 15ویں سپارے دی آیت ہے، ومن یضلل فلن تجد لہ ولیا مرشدا۔ پنجابی چ آکھاں تے اللہ آہندا ہے، جیہڑا لین توں لہہ جائے، نہ اوندا پیر ہوندا ہے، نہ اوندا مرشد ہوندا ہے، نہ اوندا ولی ہوندا ہے۔ تے جس نوں اللہ ہدایت دینی ہووے، اس نوں اللہ مرشد وی دیندا ہے، اس نوں اللہ ولی دی پہچان وی کریندا ہے۔ بیٹھ جائیے۔ سمجھان واسطے دساں، ریلوے سٹیشن تے کھڑے ہووی دا ہے، ریلوے سٹیشن تے۔ تے اوتھے نا گڈی آ رہی ہوندی ہے، تے ریلوے گڈی وچ سٹیئرنگ کوئی نہیں ہوندا اوہنوں موڑن والا، شاید تہانوں پتہ ہے یا نہیں۔ ادھر سٹیئرنگ نہیں ہوندا۔ اوہ سدھی چلدی پئی ہوندی ہے، اگوں لائناں آ جاندیاں نیں دو۔ اوہدے سٹیشن ماسٹر کول اک لیور ہوندا ہے، اوہ کھچدا ہے، تے جیہڑی پشاور ول پئی جاندی ہوندی، اوندا رخ کراچی ول ہو جاندا۔ اوہ جیہڑا لیور کھچدا ہے نا تے رخ بدلدا ہے، اوہ گڈی دا اس ویلے مرشد ہوندا ہے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ یعنی مرشد دا کم ایہہ ہے کہ بندہ جس لین تے چل رہیا ہے نا، اور اگر لین غلط ہے تو مرشد اوہ ہے جیہڑا اس دی لین دا کانٹا بدل کے اوہنوں آکھے، ایہہ نہیں صحیح، ایہہ صحیح۔ آپ نوں سمجھ آ رہی؟ یعنی رخ گڈی دا سی انڈیا ول، مرشد نے مدینے ول کر چھڈیا، بس اینی گل ہے، ہور کوئی نہیں۔ تھوڑا اور سمجھان دی کوشش کراں تاکہ اور آپ نوں کانسیپٹ سمجھ چ آ جائے۔ میں مثال قرآن وچ وی دیاں گا، ایہہ عقلی تحلیلاں نہیں رہندی، قرآن وچ وی دیاں گا۔ عمومی طور تے جدوں اسی کسے جگہ تے گھر بیٹھک جائیے نا، تے اگے ہر بیٹھک، ہر گھر ٹی وی لگا ہوندا ہے، فلم چل رہی ہوندی ہے۔ میں یا کوئی عالم، پیر، فقیر، بزرگ بندہ جائے تے او اوویں آف کر دیندے، ٹیلی ویژن آف کر دیندے۔ بھائی، آف کر دتا ہے۔ انہاں آکھیا، "شاہ جی، تہاڈے ویکھن والا نہیں۔" اچھا بھئی، ساڈے ویکھن والا چلا، مدنی چینل لا دے۔ اس آکھیا، "او چلدا نہیں۔" پلیز سمجھنا، او چلدا۔ میں کہیا، اگے چلدا پیا سی ٹی وی تے صحیح ہے۔ اوہ چلدا پیا تے اوہ مدنی چینل کیوں نہ چلدا؟ اس آکھیا جی اتوں رخ بدلن والا ہے، جیہڑا اتے انٹینا ہے نا، اوہدی سیٹنگ غلط ہوئی ہے۔ اگے انڈیا والے، اے بٹھاؤ نا بیٹھے تھلے، میری گل خراب ہو جائے گی۔ اوہدا رخ ہویا انڈیا والا۔ تے کوئی مکینک آؤنا ہے، اس ہن بدلنا ہے تھوڑا جیہا، تے اس فیر مدنی چینل تاں اٹھانا ہے۔ یعنی ہے ہر شے صحیح، صرف اینگل چینج کرن والا ہے بس۔ اوہ جیہڑا مکینک اینگل چینج کردا ہے نا، اوہ مرشد ہے۔ یعنی آہ دل ساڈے دے اندر ہے، دل انٹینا ہے۔ اللہ قرآن وچ فرماندے نیں، فألهمها فجورها وتقواها۔ دل دے اندر ایہہ صلاحیت ہے، ایہنوں شراب پیتیاں وی مزہ آؤندا ہے، ایہنوں زمزم پیتیاں وی مزہ آؤندا ہے۔ یعنی ایہہ دوویں سگنل چکدا ہے۔ ایہنوں فلم ویکھیاں وی مزہ آؤندا ہے تے مدینہ شریف دی نظارہ ویکھیاں وی۔ ہن ایہہ فیصلہ کرنا ہے تساں کہ تساں مزہ لینا کیہڑا ہے۔ تے بس اوہ اک پاسوں سگنل لے رہیا ہوندا ہے، سگنل آ رہے ہوندے نیں، تے کوئی کامل ملدا ہے تے اوہ دسدا ہے کہ سر ایدے نہیں۔ اوہ جیہڑا رخ بدلدا ہے، اوہنوں بابا سدے۔ اچھا، ہن سواد والی گل ہے، اج کل بابے مارکیٹ وچ اوہ آئے نیں جیہڑے رخ صحیح کرن دی بجائے اگلے دا وی دھڑن تختہ کر چھڈدے۔ گل دی سمجھ آئی کوئی نہیں؟ مگر اصل حقیقت دے اندر بابا ایہہ چیز ہے، رخ بدل دے۔ چھیڑ کر سازِ لا الہ تڑپا گیا کوئی، عالم تھا محوِ خواب جگا گیا کوئی۔ اب آپ سنیں گے تو مزہ آئے گا نا۔ ذوالفقار، توں تے میں ایہہ ویکھیا ہونا ہے، یا انہاں ویکھیا ہونا ہے، جیہڑے بچے باہلے چھوٹے نیں، انہاں نہیں شاید ویکھیا ہونا۔ پرانے دور وچ بزرگ جیہڑے ساڈے جٹ سن نا، اوہ منڈی جاندے سن تے اوتھوں نا گاں دا بچہ لیاؤندے سن تے اوہنوں پالدے سن تے پہلے دن جدوں انہاں نوں ہل جوندے سن، پہلے دن تے اوہ کدی انج ٹر جاندا، کدی انج ٹر جاندا۔ فیر کچھ دیہاڑے لنگھنے تے میں خود ویکھیا، انہیں بالکل سدھا پیا ٹردیا ہونا اور اک اینچی وی اوڑ ایدے اودے نہ کرنی۔ میں کہیا، یار، ایہہ تے کملا جیہا ڈھگا سی تے ایہنوں ایڈا سکھایا کیویں؟ اس آکھیا، جی بس ایہہ جیہڑے جٹ نیں، ایہہ سکھا لیندے نیں۔ اوہ جیہڑا ہن لین تے ٹرنا سکھیندا ہے نا، اوہ ہی اوندا مرشد ہوندا ہے۔ آپ نوں بھائی سمجھ آئی کہ نہ آئی؟ میرے خیال نال ہن کوئی محفل وچ بندہ ایسا نہیں جیہدی مرضی دی میں مثال نہ دتی ہو۔ سکول والیاں نوں وی دتی ہے، واہی والیاں نوں وی دتی ہے، ٹی وی والیاں نوں وی دتی ہے۔ سر، سمجھ آ گئی نا؟ تھوڑا جیہا ہور سمجھ۔ بابا جی سید عبداللہ شاہ المعروف بابا جی بلھے شاہ، ایہہ اپنے پیر کول گئے تے انہاں دے پیر وصل گنڈھدے پئے پنڈیری۔ انہاں پچھیا، مرشد، رب کیویں لبھدا ای؟ اوہ بیٹھے سن تے پیاز گنڈھدے سن۔ انہاں پیاز دا کن لیا، کن تے انج لایا تے فرماندے نیں، بلھیا، رب دا کی پانا ہے؟ ایدوں پٹنا تے ایدے لانا ہے۔ پر اینی گل آ، دل ایہنوں ایدوں ہٹا لینا ہے، ایدے لا دینا ہے تے گل بن جانی ہے۔ پتر، گل تے اینی کوئی۔ تو فیر ایہہ جیویں ہر چیز دے مکینک ہوندے نیں نا، ماہرین ہوندے نیں، سپیشلسٹ ہوندے نیں، ایہہ روحانیت دے وی کچھ سپیشلسٹ ہوندے نیں جو اس چیز دے ماہرین ہوندے نیں اور اوہ اس چیز نوں جاندے ہوندے نیں اور رخ بدل دیندے نیں۔ اوہ رخ بدل دے۔ تو جنہاں بدلانا ہووے، چیک کرنا شرط ہے۔ جنہاں اپنا رخ بدلانا ہووے نا، چیک کرنا شرط ہے۔ بئی کسے فقیر کول جا کے چیک کر لو، بئی بدل سکدے نیں یا نہیں بدل سکدے۔ چیک کرنا تے شرط ہے نا جی۔ نہ فائدہ ہویا تے اگلی وار نہ جاواں گے۔ کی خیال ہے؟ آ ہن جو تسی بیٹھے ہو، جدوں بیٹھے ہو اودوں وی تہاڈا کوئی مائنڈ سیٹ ہے سی نا اپنا۔ جدوں تقریر مک گئی اودوں وی تسی چیک کریا ہے بئی کوئی کنی وچ ڈگی ہے یا کوئی نہ؟ جے نہ ٹکی ہوئی تے اگلی واری نہ بہویا جے، تے جے وچ کوئی چیز آئی ہوئی تے اگلی واری فیر بہہ جاویا جے، بھئی یار کوئی سبق لبھ ہی جاندا اے۔ توجہ ہے حضرت؟ تو ایہہ سر تعلق ایسا ہوندا اے، رخ بدلدا اے۔ اللہ دا قرآن پڑھیے، سورت دا نام اے کہف، 15ویں سپارے وچ۔ اک بادشاہ سی، اوہدا نام سی دقیانوس۔ دقیانوس بادشاہ فقیراں بابیاں نوں نہیں سی مندا، اوہ آہندا سی بابے شے ای کوئی۔ سر سمجھ آئی اے تہانوں کوئی؟ میں ویسے جنرل بات کیتی اے، تسی پتہ نہیں کی سمجھیا۔ اوہ بادشاہ آہندا سی کہ بابے، میں اک گل تہانوں کلیئر کر لاں، اج کل گورنمنٹ آف پاکستان بازاراں چ ودھے ہوئے جیہڑے نا اوہ اگاں شٹر، شٹر ہی سدن یا چھجے ٹائپ دے، انہاں ساریاں نوں لاہی آؤندی اے۔ جیہڑیاں اگے تھڑیاں بنیاں انہاں نوں لئی جاندی اے گورنمنٹ، جیہڑے اگے دکاناں ودھائیاں نیں اوہ وی گورنمنٹ توڑی جاندی اے۔ بہت اچھا اے۔ اوہنوں آہندے نیں آپریشن کر رہے آں اسی تے تجاوزات ختم کر رہے آں۔ تو میں گورنمنٹ دی بارگاہ وچ اک اپیل کرنا کہ اک آپریشن ہور کرو۔ جیہڑی سی ایم پنجاب ہے نا، انہاں نوں میں آہنا، یا میاں شہباز شریف صاحب نوں آہنا، یا سید عاصم منیر شاہ صاحب نوں آہنا، جیہڑے ساڈے چیف نیں، بھئی اک آپریشن ہور کرو، بھئی پورے پنجاب وچ، پورے پاکستان وچ جتھے جتھے دو نمبر بابے بیٹھے نیں، جیہڑے آ دھندا کردے نیں، تعویذ ویچو تے فلانا کرو تے میں جادو کر دینا تے میں محبوب پیراں چ سٹ دینا تے میں پیراں چ اٹھا دینا، میں شادی کرا دینا تے شادی مکا دینا، ایہہ سارے کٹھے کر کے اک جہاز وچ پاؤ تے کراچی توں ادھا گھنٹہ پراں جہاز چلاؤ تے پراں ادھا گھنٹہ پار کر کے کراچی توں پراں تے ہیٹھوں جہاز دا جیہڑا ہے نا دروازہ تھلے والا، اوہ کھول چھڈو۔ سائیں مرن، کوئی بابا تر کے وی اراں نہ آ سکے۔ تے انہاں نوں اتوں سپیکر وچ آکھیا جائے بھئی تسی جو سارے جہان دے کم کردے آؤ، ہک واری باہر آؤ، پتہ لگے ایہہ شے کی۔ مینوں تے انہاں بندیاں دی سمجھ نہیں آؤندی، ایہہ اوہدے کولوں بی اے دے پاس ہون دی دعا کرن جاندے نیں جیہڑا آپ پنجویں چوں نسیا ہوندا۔ اوہنوں آہندے نیں ساڈی شادی کروا، جیہدی اجے تک اپنی اک نہیں ہوئی۔ بھائی خدا دا ناں جے، اولیاء اللہ نوں تے انہاں دھندے والیاں بابیاں نوں مکس اپ نہ کرو۔ مہربانی کرو، انہاں الگ الگ رہن۔ اولیاء اللہ ہور چیز ہوندے نیں، علامت، نشانی۔ ولی کول بیٹھو گے، میرے نبی پاک نے فرمایا، اللہ دے بندے نوں ویکھیاں اللہ یاد آؤندا۔ ایہہ اللہ والے دی علامت ہے کہ اوہنوں ویکھیاں اللہ یاد آؤندا ہے۔ اور دوسری نشانی، اوہدے کول بیٹھیاں تہاڈے دل نوں سکون آوے گا۔ اگر کسے بندے کول بیٹھیاں، جنہوں تسی اپنا گرو، پیر، استاد مندے ہو، تہاڈے دل نوں سکون آؤندا ہے نا، تے بھاجی اوہ بھاویں قبر دے وچ ہے تے بھاویں باہر ہے، سمجھ لیا جے ہے درویش۔ اینی گل سمجھ آ گئی جناب؟ اس بات نوں بیٹا جی ہمیشہ یاد رکھنا، اللہ دا ولی شریعت دا مخالف نہیں ہو۔ شریعت دا مخالف، شریعت دا مخالف نہیں ہووے گا، شریعت نوں فالو کرے گا، شرع شریف نوں فالو کرے گا اور کرن والیاں نوں پسند کرے گا۔ نہ آپ ڈنگی لین تے ہوسی، نہ تہانوں ڈنگی تے لائے گا۔ آپ وی سدھی تے ہوسی، تہانوں وی اوہدے تے ہی چاڑھے گا۔ ہن سمجھ آ گئی؟ لہذا ایہہ جیہڑے عامل نیں نا، جادوگر ٹائپ دے، انہاں نوں بابا نہ آکھیا کرو۔ ایہہ بیچارے کاروبار توں نسے، بے روزگاری توں نسے، بندیاں دا ذہن خراب کرن واسطے چرب زبان ہوندے نیں۔ ایہہ جیہڑے پہلے بندے مداری ہوندے سن نا، مداری، انج کر کے اوہ کردے سن۔ تے ایدوں پا کے ایدوں کڈھ لیندے آ۔ اج کل اوہ تعویذ کڈھن لگ پئے۔ انہاں کہیا، او کملیا، دنداں کی کرنے سی، دنداں تے آ۔ اوہ پتہ جی نا، انج کر کے ڈبیاں ہوندیاں سن، توں انج کر کے آہندا، میں ایدے چ رکھیا تے ایدوں خالی ہے، تے ایدوں کر کے اوہ کڈھ لیندا سی۔ اوہ انج ہی ہن اج کل ایہہ تعویذ کڈھدے جی۔ بھائی صاحب، غیب دا علم صرف اللہ کول۔ اہل ایمان نوں فراست حاصل ہوندی۔ فراست مومن کول ہے۔ حضور نے فرمایا، اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله۔ مومن نوں اللہ اک نور عطا کردا ہے، جیہدے نال اوہنوں، جیہنوں اسی کہنے آں نا چھٹی حس، اوہ مومن نوں اللہ تعالیٰ قوی عطا کردا ہے، مضبوط عطا کردا ہے، جیہدے نال اوہ چیزاں جان لیندا ہے۔ اور اوہ علم ظنی ہے، یقینی نہیں۔ یقینی علم وحی دا ہے اور اللہ اپنے نبیاں نوں عطا کردا ہے۔ That's all. میرے بچے سمجھ؟ آپ نوں برکت۔ لو جی، ہن دوبارہ توں تقریر شروع کریے کہ میرے بچو، اوہ بادشاہ ظالم سی، بابیاں نہیں سی مندا۔ گل ایتھوں تھوڑی جی فیر وضاحت کرنی۔ اوہ آہندا سی بابے شہید۔ بابے لڑاکے نہیں ہوندے، امن پسند ہوندے۔ انہاں سمجھیا بھئی بادشاہ آیا سی، ایہدے نال لڑ نہیں سکدے، تے رہن ایہہ سان کوئی نہیں دیو، اسی ایتھوں نکل چلیے۔ جتھے انسان پتر تنگ ہووے نا، تے لڑائی نہ کرنا چاہندا ہووے، اوتھوں ہجرت کرنا سنت ہے۔ حضور وی مکہ توں ہجرت فرمائی سی نا مدینہ دی طرف، تے اوتھوں ہجرت کر جانا بالکل جائز ہے۔ بھئی ساڈا ایتھے گزارا نہیں ہوندا، تھوڑا اگاں ہو۔ اگے لوگ ہجرت کردے سن، ہن چھڈ گئے۔ ہن کردے نیں یورپ دی طرف ہجرت۔ خواب تکدے نیں نا نوجوان، راتی سوندے نیں تے خواب ویہندے نیں، سویرے اٹھیے تے اسی میلان بیٹھے ہوئیے یا ایفل ٹاور دے تھلے کھلوتے ہوئیے۔ پتر، خواب تکیا کرو، خواب تکنا منع نہیں ہے، لیکن انہاں نوں پوریاں کرن واسطے سدھی راہ اختیار کرو۔ خواب تکنا حق ہے بندے دا، خواب تکنا چاہیے۔ رائٹ، تکو، پورے وی کرو، جو مرضی تکو جی۔ تسی دولت مند بننا چاہندے ہو تو شریعت نوں تہاڈے دولت مند ہون تے اعتراض دین نوں کوئی نہیں، ہو جاؤ۔ تسی ہجرت کرنا چاہندے ہو، کر لو۔ اے بیٹا، جوا نہ کھیڈیا کرو، اپنی جان نوں خطرے چ نہ ڈالیا کرو۔ صحیح ویلڈ طریقے نال جایا آیا کرو، جتھے جانا چاہو۔ أرض الله واسعة، اللہ دی زمین وسیع ہے، ہجرت کرو، جاؤ، مزے کرو۔ نو پرابلم۔ مگر آ جیہڑا تسی ایتھوں ٹر پوندے ہو نا، تسی تے مر جاندے ہو، تہاڈی ماں وی پچھے مر جاندی ہے تے تہاڈا ابا وی مر جاندا ہے۔ لہذا پتر، ایہہ نہ کرے۔ سنو میری بات اور یاد کر، اللہ تہانوں برکت عطا فرمائے۔ اوہ بابے اوتھوں ہجرت کر گئے۔ جدوں پنڈوں نکلے نا جی، اگے اک چھیڑو سی، اوس بھیڈاں چھیڑدا پیا سی، تے اوہدیاں بھیڈاں تے کتا وی نال سی۔ تے اوہ چھیڑو وی، انہاں ترواں ویکھیا بئی پنج چھ بندے لگے جاندے نیں، ست یا اٹھ یا نو یا پنج۔ قرآن نے انہاں دی تعداد متعین نہیں کی۔ اوہ جا رہے، انہاں ترواں ویکھیا۔ رمز ہے، کتے وی ویکھیا، چھیڑو وی ویکھیا، بھیڈاں وی ویکھیا، ویکھیا ترواں ہے۔ سیان کتے نوں ہوئی ہے، دوجیاں نہیں ہوئی۔ اوہ کتا جیہڑا ہے، اوہ آپے اوتھوں ٹر پیا، انہاں دے پچھے ٹر پیا۔ بئی اینی رمز ہے، پچھے ٹر پون والا کتا وی ہووے تے خالی نہیں چھڈدے، کجھ اوہنوں وی فیض دے چھڈدے۔ اوہ پچھے ٹر پیا کتا، ولی اگے ٹردے گئے۔ انہاں ویکھیا بئی ساڈے پچھے کتا ہے، انہاں اوہنوں آکھیا بئی ٹر جا۔ لیکن اس اپنی بولی چ انہاں نے آکھیا بئی سوہنیا، میں رہنا ایتھے ہی ہے۔ انہاں کہیا ٹھیک، اوہ چلے گئے۔ اگے اک غار آئی جنگل وچ، اوہ غار دے اندر گئے۔ کتا غار توں باہر بیٹھا ہے۔ میں بندیاں نوں دسنا، اس کتے اک سانوں سبق پڑھایا ہے کہ بندے نوں اپنے مقام دا تعین کر کے بہنا چاہیدا ہے کہ میری تھاں آ ہے۔ کتا اندر وی تے جا سکدا، لیکن اس آکھیا، ہن ولی اندر سون تے میں وی اندر سواں، میری تھاں دروازے اگے بندی ہے، میں ایتھے بہنا ہے۔ پتر، جدوں وی کسے محفل وچ جاؤ تے کجھ بندیاں نوں عادت ہوندی اے، اوہ اوتھے بہندے نیں جتھوں ہنے سائیں آ کے آہندے نیں، "بھاجی ایتھوں اٹھیا جے، ایتھے اسی پرانے بہنے نیں۔" اوہدے سانوں فائدہ کی اے، اسی اوتھے کیوں نہ بہویے جتھے ساڈا بندا اے، جتھوں سانوں اٹھائے کوئی؟ اوہ کڈا کملا بندہ اے جنہاں اپنا ہی کوئی نہیں پتہ بئی میری تھاں کیہڑی اے۔ اپنی عزت بندے خود کروانی اے۔ اوہ باہر بہہ گیا۔ تے جدوں اس اپنے پیر ولیاں دے غار دے بوہے اگے رکھے نا، تے پہرے دار بن کے بیٹھا، تے پورے قرآن وچ جتھے ولیاں دا ذکر آیا، نال اس جگہ تے اللہ اس کتے دا ذکر کیتا اے۔ عزیزانِ من، میں آیت پڑھنا، میرے اللہ فرماندے نیں، وَكَلْبُهُمْ۔ ہائے، صرف کتا نہیں، ان کا کتا، ان کا کتا۔ وَكَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ۔ کتا اپنے پیر ولیاں دی چوکھٹ تے پھیلا کے بیٹھ گیا۔ عزیزانِ من، بابے فرماندے نیں، فضل تیرے تھے لوہے تردے، پھٹیاں دے سنگ رل کے کتے جنت جان محمد، تے ولیاں دے سنگ رل کے۔ آپ دی توجہ ہے بھائی صاحب؟ بابا، جدوں انہاں دے نال کوئی رل جائے تے بھاویں کتا ہی ہووے، فیر خالی نہیں رہندا۔ اوہ ولی غار وچ جدوں ستے تے سویرے دھپ چڑھی۔ جدوں ستے پئے ہوویے نا تے دھپ لگے تے فیر نیند ڈسٹرب ہوندی اے، ہوندی اے نا جی؟ ولیاں نوں، اوہ غار دا منہ کھلا سی، سورج چڑھیا تے دھپ اندر گئی۔ اگر کسے کول گوگل اے تے ہن سرچ کر لو، تے جے میرے تے اعتبار کرنا ہووے تے میں قرآن پڑھن لگیا، جھوٹ نہیں بولنا۔ سن دھپ لگے نا سن، تے ساڈا کم اے سجے کھبے ہو جانا، بئی سن دھپ ہی لگدی اے، اوتھے ہو جاؤ، اوتھے ہو جاؤ جی، انج ہی اے نا۔ لیکن جدوں دھپ لگی نا ولیاں نوں، تے اللہ انہاں نوں نہیں ایدے کیتا، اللہ سورج نوں فرمایا، ذرا ایدے ہو۔ سر، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ اللہ سورج نوں فرمایا، ایدے ہو جا، میرے فقیراں نوں دھپ نہیں لگنی چاہیدی۔ عزیزانِ من، میرا اللہ فرماندا اے، وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ۔ جدوں دھپ ولیاں نوں لگی اے، اللہ فرمایا، سورج ذرا راستہ بدل لے، میرے ولیاں نوں دھپ نہیں لگنی چاہیدی۔ سر، پوائنٹ نوٹ کرو، ٹرننگ پوائنٹ، ذہن وچ رکھن والی گل اے، جیہڑا اللہ، نہیں، ایسا مزہ نہیں آئے گا۔ میں تھوڑی وضاحت کرنا، فیر مزہ آئے گا۔ ایہہ جیہڑا سورج اے، کدی لیٹ ہوندا ویکھیا جے؟ بندے بیٹھے ہن، دفتر جانا سی، سورج لیٹ ہو گیا۔ فلائٹ لیٹ ہو سکدی اے، گڈی لیٹ ہو سکدی اے، اسی لیٹ ہو سکدے آں، مگر سورج لیٹ کدی پہلاں وی آیا؟ بس 7:15 طلوع ہونا تے اج 6:15 تے ہو گیا۔ کدی سجے، کدی کھبے گیا اے؟ کیوں نہیں گیا؟ اللہ فرماندے نیں، والشمس تجری لمستقر لها ذلک تقدیر العزیز العلیم۔ سورج اللہ دی تقدیر ہے تے تقدیر نہیں بدلدی۔ سورج دا چلنا ذلک تقدیر، سورج کا چلنا تقدیر ہے اور تقدیر بدلدی۔ عزیزانِ من، سورج دا چڑھنا تے لاہنا تقدیر ہے، لیکن جدوں دھپ ولیاں نوں لگی ہے، ولیاں دے آرام دی خاطر اللہ نے سورج تقدیر تے چلدا ہے، ولیاں دے آرام دی خاطر اللہ تقدیر بدل دتی ہے۔ ولی دعا کرن تے اللہ بندے دی تقدیر وی بدل دیوے گا۔ بھائی، میں آپ دعویٰ نہیں کردا میں ولی اللہ، بلکہ ایسے کہہ لو کہ اسی ولیاں نوں کاپی کرنے، بابیاں نوں کاپی کرن والے بندے آں۔ تو دین تے سکول وچ ایہہ فرق ہے، سکول وچ نقل ماریے تے سزا ہوندی ہے، دین وچ نقل ماریے تے اللہ راضی ہوندا ہے۔ آ جیہڑے سکولے نقل ماردے ہو، آ ذرا سن لینا کہ بھاجی نقل ماریاں ڈگری دیندی ہے، علم نہیں آوندا۔ علم اودوں ہی آوندا جدوں تسی کتاب نال محبت کرنی۔ رٹے نال علم نہیں آوندا بیٹا جی، نقل نال علم نہیں آوندا۔ علم اودوں آوندا ہے جدوں کتاب نال محبت کرو۔ جیہڑا بندہ کتاب نال محبت کرے، کتاب اپنے راز اوہدے اگے کھولدی۔ ہاں جی۔ کتاب اپنا نالج اور راز اس بندے تے کھولدی ہے جیہڑا سینے نال لائے۔ جیہڑا بوجھ سمجھے، اوہنوں پاس ہی کرائندی ہے، اوہدے اندر آوندی نہیں۔ اسی وی کجھ پڑھدے رہے ہاں، مڑ ایڈے پڑھے تے نہیں تے مڑ کجھ پڑھدے ہی رہے ہاں۔ ہاں جی۔ پڑھائی توں اک گل یاد آئی، میں تہانوں گل سناں۔ اک دور اوہ سی جدوں میں پڑھدا ساں تے سانوں سکولے گیاں پتہ لگدا سی کہ اج پیپر کیہڑی کتاب دا ہے۔ ایڈے اسی ضعیف سی کہ اج سکولے جانا ہے تے پتہ لگنا ہے کہ بھئی اج پیپر کیہڑی کتاب دا ہے؟ میں جی میتھ the ہے۔ اچھا یار، لیاؤ مڑ اگاں جو آیا لکھ لو۔ تو پڑھائی اوہ وی سی۔ فیر پڑھائی انج آئی ہے کہ جدوں فیر کانٹا بدلیا ہے، میں اپنی کلاس وچ فیر سیکنڈ نہیں آیا۔ سیکنڈ آیا تے فیر کی آیا؟ فیر پہلا ہی آیا، فیر سیکنڈ we نہیں گیا۔ کیوں؟ شعور آ گیا کہ پڑھنا چاہیے، پڑھیاں ہی صحیح کم بندا ہے، پڑھن توں بغیر کوئی نہیں۔ تو میں اوہی ہاں، میں دماغ نواں کوئی نہیں پوایا۔ دماغ اوہی سی، پر دماغ نوں ورتنا آیا ہے، استعمال کرنا آیا ہے۔ بیٹا، ہر بندے وچ دماغ ہے، ورتدے نہیں۔ آہندے ڈبہ پیک لے جانا ہے۔ بھائی، ایہنوں ورتو، ورتیاں ودھدا ہے۔ جتنا اس نوں استعمال کرو گے، اتنا بڑھدا ہے۔ اب لکھ لو، جتنا استعمال کرو گے، اتنا بڑھے گا۔ خرچیاں بڑھدا ہے، ایہدے چمک آؤندی ہے، ایہدے اندر موجود کوالٹیز باہر آؤندیاں۔ لیکن بھائی نہیں ورتدے۔ جگ جگ لسی دا پی کے کلاس وچ ستے رہندے۔ ہن آہندے دعا کریا پاس ہو جائیے، فیر پاس نہیں ہوندے، بائی پاس ہوندے۔ سمجھ آئی کہ نہ آئی بھائی؟ اللہ اللہ۔ بیٹا پڑھیا کر۔ ویسے ایہہ سمجھ نہیں آؤندی۔ مینوں اس توں پتہ ہے کہ مینوں وی اس ویلے ساڈی ماں جی ہوری آہندے آ پڑھیا کر، استاد وی آہندے آ پڑھیا کرو، نہیں سمجھ آئی تے نہیں پڑھیا۔ تے جدوں آئی ہے، فیر کسے وی نہیں آکھیا پڑھو، فیر آپے ہی پڑھیا۔ تعلیم ہے ہی اوہ جیہڑی بندہ آپ پڑھے، اندروں آوے۔ بیٹا، پڑھیا کرو، پڑھائی بڑی شے ہے۔ پڑھائی دی، علم دی کوئی عمر نہیں، جدوں سمجھ آ جائے اودوں ہی پڑھو۔ ڈگری دی ضرورت نہیں، بغیر ڈگری توں پڑھو۔ دین سمجھو، دنیا سمجھو، نالج واسطے پڑھو۔ ہاں جی۔ فیر کدی بہہ کے اس موضوع تے گل کراں گے۔ ہن اپنا موضوع کمپلیٹ کریے، تھوڑا جیہا رہ گیا کہ اوہ کتا باہر سی، ولی ستے سن، تو ولیاں دی نیند واسطے اللہ تقدیر بدلی ہے۔ جے ولی ہتھ اٹھا کے آکھن، یا اللہ، ایہدی تقدیر بدل، اللہ بدل دے۔ او جی ولی ستے رہے 300 سال، اتے 9 سال۔ قرآن اٹھائیے، ہن کڈھیے، کھولیے۔ تن صدیاں ستے رہے تے اتے 9 سال ستے رہے، فیر اٹھے۔ بھکھ لگ پئی۔ جدوں انہاں نوں بھکھ لگی، اک بندے جیب وچوں پیسے کڈھے، اے یار پیسے لے تے جا، اتھوں روٹی لے آ۔ ایہدا مطلب ہے جیہڑے پیسے جیب وچ پا کے ستے آہے، اوہ اجے صحیح آہے۔ ایہدا مطلب ہے کہ ترے صدیاں تے پیسے نہیں مالک خراب ہون دتے، جیہڑے ولیاں دی جیب وچ ہے، یا انج کہہ لو جیہڑے بابیاں دی جیب وچ ہے۔ اوہ لے کے پنڈ گیا۔ دکاندار نویں، بندے نویں۔ اوہ آکھے، یار، ایہہ جیہڑا میں شہر چھڈ گیا ساں، اوہ ہور اے، ایہہ کی ہویا ہے؟ اوہ اسے حیرانی وچ اس نان والی اک دکان ویکھی تے انہاں آکھیا، مینوں نان دے۔ اس نان والے پیسے ویکھے تے اوہدے توں وی حیران۔ ایہہ 300 سال پرانا پیسہ ہے۔ اوئے کدوں لیائی بھائی؟ تینوں کدوں خزانہ لبھیا؟ اس ہور بندیاں نوں وی سدیا، بھائی، ایہدے کول اینے پرانے پیسے کیوں؟ ایہہ بندیاں دا پرانا طریقہ ہے، جیندے کول پیسے ہون، انہاں نوں ایہہ پرابلم نہیں ہوندی، بس شکر ہے ایندے کول پیسے نیں۔ اوہ آہندے نیں، ایندے کول اینے کیوں نیں؟ پہلے بندیاں نوں اس توں نیندر نہیں آندی، بس ساڈے کول رضائی کوئی نہیں۔ ہن اس توں نہیں آندی، بس ساڈے کول تے ہے، انہاں گوانڈھیاں کول کیوں ہے؟ سمجھ آئی؟ اللہ اللہ۔ تو بیٹا جی سنیے، انہاں آکھیا بھئی ایہہ پیسے کدوں لے آئے؟ اس آکھیا جی میں کلا نہیں، میرے نال ہور وی اٹھ بندے نیں، تے اسی تے کل ستے ہاں تے اج جاگے ہاں تے ہر شے بدلی پئی۔ انہاں آکھیا، بھا جی، ایہہ تے فلانے بادشاہ دے دور دا سکہ ہے، جیہڑا اوہ توں ترے صدیاں پہلاں سی۔ اوہ ولی واپس آیا تے اس دوجیاں نوں دسیا بھئی سانوں ستیاں ترے صدیاں لنگھ گئیاں۔ انہاں آکھیا، مڑ سمجھ۔ اللہ انہاں تے فیر نیند طاری کیتی، اوہ اجے ستے۔ اردن دے اندر اوہ اجے وی غار موجود ہے، بعض لوگاں دے مطابق اردن دے اندر، اور اتھے اللہ دے ولی اجے وی ستے۔ سر سوال ہے بھئی اللہ انہاں نوں جو سلا دتا تے اوہ ستے رہندے۔ اللہ انہاں نوں سلا کے ترے صدیاں بعد اٹھا کے تے بندیاں نوں صحیح سلامت وکھا کے تے مڑ سلا دتا ہے۔ نتیجہ نچوڑ کی ہے؟ عزیزانِ من، اللہ بندیاں نوں دسیا ہے، جے 300 سال میں غار چ ٹھیک رکھ سکنا واں، میں مزار چ وی ٹھیک رکھ سکنا واں۔ جے غار چ صحیح رکھ سکنا تے میں مزار چ وی صحیح رکھ سکنا، میں خراب نہیں ہون دیندا ولیاں نوں۔ تو حضرات اللہ والے نیں، کانٹا بدل دیندے نیں، کانٹا بدل دیندے۔ ایمان اور عقیدہ کی ہے؟ مدینے کے گدا دیکھے ہیں دنیا کے امام اکثر بدل دیتے ہیں تقدیریں محمد کے غلام اکثر بدل دیتے ہیں تقدیریں محمد کے غلام اکثر۔ اب آپ سنیں گے تو آپ کو مزہ آئے گا۔ آخری گل کر لیں، ایہہ ولی کردے کی؟ حضرت عیسیٰ بن طیفور، المعروف بایزید بسطامی رحمۃ اللہ علیہ۔ بایزید ترکش زبان دا لفظ ہے، ایہدا مطلب ہوندا ہے سوہنا۔ کے معنی ہوندا ایہدا؟ خوبصورت، سوہنا، حسین۔ تو حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ، آپ دے شہر بسطام وچ اک عورت رہندی سی جیہڑی گانا بجانا کردی سی۔ اوہ مطلب گانا بجانا کردی سی۔ فیر ایہہ ہوندا ہے، ہن وی بندیاں دا دھندا ہے۔ کسے نے بابیاں نوں دسیا، بابا جی تسی وی ایتھے رہندے ہو تے اوہ وی ایتھے ہی رہندے نیں، فیر ایہہ جوڑ تے نہ ہویا؟ بابا جی فرمایا، اج اسی وی سنن جاواں گے۔ سر توجہ ہے کہ نہ؟ میں ٹھیک ہے، اج اسی وی جاواں گے۔ دو مرید نال لے، اوہ جتھے گانا ہوندا سی اوتھے ٹر، باہر مصلیٰ وچھایا، مصلے تے بہہ کے اللہ اللہ کرے۔ اوہ بندے آؤن بھئی گانا سنن جانا ہے، اگوں ویکھن تے اوتھے بزرگ بیٹھے، انہاں آکھیا، پچھاں ہٹو، اج ایہدے گل کوئی نہیں جان والا۔ اوہ جدوں بندہ اتے گانا سنن کوئی نہ ہوندے کوٹھے تے چڑھیا تے اس نوکرانی نے آکھیا، نی پتہ کر کی گل ہے، بوہا تے لتھا ای۔ اوہ ویکھ کے گئی تے اس آکھیا، بوہا لتھا ہے پر بوہے اگے اج بابا ہے۔ اس آکھیا، بابے نال پراں کسے مسیتے لنگھ ونجیں، کسے حجرے ول ٹر جائیں، ایتھے تے گانا ہوندا ہے۔ بابے نے آکھیا، انہاں نوں آکھ سٹ، اج گانے دا ہی شوق ہے، اتے تے آؤن دے۔ اس آکھیا، آ جاؤ۔ بابے نے آکھیا، اج ہور ای کسے نہیں آؤنا، تیرے جتنی رات the face ہے اوہ اسی دینی۔ اس آکھیا، جی اتنی بندی ہے۔ فرمایا، آ لے لے پیسے، تیری مرضی دے، کم ساڈی مرضی۔ اس آکھیا، بابا جی اوکے ہو گیا، دسو کی کم کراں؟ فرمایا، پہلاں کپڑے حیا والے پا۔ اوہ کپڑے بدل کے آ گئی، جیہڑے اس اگے بناؤ سنگار میک اپ کیتا، اوہ بدل دتا۔ تے سرکار فرمایا، چادر اوڑھ لا۔ انہیں چادر اوڑھ لئی۔ بابا جی ہن کی کراں؟ فرمایا، مصلیٰ وچھا۔ اوہ حیران ہوئی، بھئی اج مینوں کی کم کروا رہے۔ اوہ مصلیٰ وچھا لیا تے بابے ہوراں فرمایا بھئی صرف دو نفل چا پڑھ تے ساڈے پیسے ختم۔ اس آکھیا، اج تے کم ہی سوکھا ہو گیا۔ انہیں نفل دی نیت کیتی ہے۔ اللہ والیاں ہتھ اٹھا لئے نیں۔ تیرے در پہ لانا میرا کام تھا، اس کی بگڑی بنانا تیرا کام ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے بچو، مسئلہ سنو۔ اللہ والیاں دعا کیتی ہے، اللہ والیاں دعا فرمائی۔ اس عورت نے پہلا سجدہ کیتا ہے، دل گانیاں نال بھریا۔ ہن بابیاں لائن چینج کرنی ہے۔ اوہ توں انٹینا بدلنا۔ جدوں سجدہ کیتا ہے، دل گانیاں نال بھریا ہویا، میموری فل آہی گانیاں نال۔ جتھوں اللہ والیاں دعا کیتی ہے، اللہ سوہنیا، ایتھوں تائیں میں لے آیا واں، اگوں آپ قبول فرما لے۔ اللہ دے ولی دی دعا دے اثر نال دل چوں گانے بھل گئے، مدینے شریف والیاں دیاں نعتاں آ گئیاں نیں۔ ہاں، کانٹا بدل گیا، انٹینا بدل گیا، دل دی دنیا بدل گئی۔ اوہ مائی اٹھی تے روئی جائے تے توبہ کیتی جائے تے سرکار مصلیٰ پھدیا تے انہاں آکھیا، لو ساڈا ہو گیا۔ سرکار گھر ٹر گئے۔ اوہ مائی سویرے سارے ساز سوز جیہڑے آہے، اوہ سارے باہر کڈھے تے اس دروازہ بند کر چھڑیا۔ بندے سنن والے پرانے گاہک آئے تے انہاں آکھیا، بھئی بی بی جی، کی بنیا ہے، یکدم گانا گونا چھڈ دتا ہے؟ تے آپ فرماندیاں نیں، کوئی آیا ہے، دل بدل گیا، سانوں گانے بھل گئے نیں، ہن نعتاں آؤندیاں نیں۔ عزیزانِ من، ایہہ ہے مرشد دی ڈیوٹی۔ یا دل ہے۔ الف اللہ چمبے دی بوٹی، میرے من وچ مرشد لائی ہو۔ نفی اثبات دا پانی ملیا، ہر رگے ہر جائی۔ ہو اندر بوٹی مشک مچایا، تے جاں پھلاں تے آئی۔ ہو جیوے مرشد کامل باہو، تے جیں ایہہ بوٹی لائی۔ ہو بیٹا، ایہہ ہوندا اے استاد، مرشد۔ بندہ اوندا ہتھ پھڑدا اے، اوہ آہندا، لے بھئی ہن ایس راہ تے چلیں۔ تے جے مرشد نال محبت ہووے نا، تے بندہ انج دی شے، جیہدے نال پیار ہوس، اوندی گل منن تے دل کردا سی۔ ہاں، اوہ فیر اوہ جدوں مرشد دی ذات نال بندے نوں محبت ہوندی اے، اوہدے نال پیار ہوندا اے، تے فیر اوہ جیویں آکھن سائیں اوویں کردا جاندا اے تے اوہدا کم سدھا ہوندا جاندا اے۔ تے پتر جی، محبت کر کے مرید ہووو یا مرید ہو کے محبت کرو، کرنی پونی۔ مرید ہو کے، آہندے نا بھئی، نکاح کر کے لو کر لو یا لو کر کے نکاح کر لو، ہونا چاہیدا۔ اوہ ایہہ وی گل اے کہ جانے من، لو کر کے مرید ہو جاؤ یا مرید ہو کے لو کر لو، محبت توں بغیر مرشد کولوں کوئی چیز نہیں ملدی۔ ایہہ رشتہ ای پیار دا۔ اللہ کریم اپنے محبوب دا صدقہ کسے اللہ والے دی صحبت نصیب فرمائے۔ تو آپ نوں اللہ والیاں دیاں کجھ نشانیاں دسیاں۔ بیٹا، انہاں نوں یاد رکھنا۔ تو انہاں نوں کاپی کریاں وی بڑا مزہ آوندا اے کہ میں کسے اللہ دے درویش نوں کاپی کر رہیا، انہاں دے طریقے تے چل رہیا، انہاں دے سلیقے تے چل رہیا، تو مالک راضی ہوندے۔ ہاں، دین بہت آسان اے، دین بہت مزیدار اے، پریکٹس کر کے دیکھو، مزہ آئے گا۔ ہاں، اللہ دی بارگاہ وچ دعا کرو، اللہ تہاڈا تے میرا بہنا سننا قبول فرمائے اور تہانوں تے مینوں اللہ دینی دنیاوی نعمتاں اور بھلائیاں نال مالا مال فرمائے۔ سارے اک واری لمحہ شریف پڑھو، تن واری قل شریف پڑھو، فیر انہاں دے والد صاحب واسطے دعا پڑھو۔